میرا بیٹا ریڈی ہو گیا؟ اب میری بات سن، کہاں جا رہے ہیں ہم؟ پارٹی میں۔ ہیں؟ پارٹی میں۔ پارٹی میں جا رہے ہیں؟ ہاں۔ واہ۔ ذرا سیدھا کھڑا ہو، سیدھا کھڑا ہو۔ لو جی، جیل شیل لا کے فیضان صاحب نے سر تے، تک لو، بہترین نواں سوٹ، بہترین نواں سوٹ ٹیڈی بیئر والا، نائسلی پا کے تے فیضان صاحب ہو گئے ریڈی۔ تے اسی لو جی ہن جا رہے ہاں۔ پہلاں کرنے آں ویڈیو دا آغاز، فیر تہانوں دسنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹے ہوں گے۔ ابھی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ اسی جا رہے ہاں جی۔ اچھا، چلیے، چلو جی، چلو۔ لو جی، اسی جا رہے ہاں۔ تہانوں دسیا سی، اج میرے کزن دے بیٹے دے دیہاڑے نیں۔ اج اوہدی تاریخ شادی دی طے ہونی ہے تے اج اسی اوتھے جا رہے ہاں، ڈیٹ اوہدی فکس ہونی ہے۔ باقی تسی ویڈیو دے نال جڑے رہو تے تہانوں نال نال ساری اپڈیٹ دینے آں، ٹھیک ہے؟ لو you ہو گیا۔ چلو جی فیضان۔ 1 hour later. لو ہاں جی، ماشاءاللہ، فیضان صاحب میلو صاحب نال تیار نیں۔ اے تک لو، حبیب صاحب نے ٹک، حبیب صاحب تے سامنے کرو نا۔ اے حبیب صاحب، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ حبیب صاحب دے نال جا رہے آں۔ تے لو جناب، اے دیکھو جی، تے ماشاءاللہ تیاری چ فل آں جناب، کہ بھئی ہن اسی چلنے آں ایتھوں۔ تے حبیب صاحب نے، کے ٹائم ہو گیا جی؟ 3 ہو گئے جی۔ 3 ہو گئے، تک لو۔ تے شوگر دے مریض آں اسی، بھکھ نال حالت جیہڑی ہے نا غیر ناک ہو گئی ہے۔ میں تاں ہی دو پاؤڈر لا لئے، میں آپے شوگر دا ڈاڈھا مریض ہاں۔ قسم لے لو، او بڑا کم خراب ہوندا ہے۔ بندہ کڑاہی لے کے آ رہا ہے۔ تے لو جی، ماشاءاللہ، بس اتھے تیاری ہے۔ حبیب صاحب، ہن کنی دیر ہے؟ بس ہور 10 منٹ۔ 10 منٹ نیں جی ہور۔ اوئے، تے لو جی۔ روانہ ہو گیا بھائی۔ ہیں؟ اے چنگچیاں ساریاں بنا رہی ہیں۔ اے چنگچیاں تے ہوئی تیار نیں ماشاءاللہ۔ ہاں، بالکل، بالکل، یاد آ گیا نیں۔ تے جناب، اسی بس تیاری چ ہن، تے بس تہانوں پتہ لیڈیز دا کم بڑا جیہڑا نا، او ڈھل مٹھ ہو جاندی ہے بڑی۔ تے انشاءاللہ بس او نکلدے نیں تے فیر رکشے تیار نیں، اسی وی تیار ہاں، تے فیر اوتھے پہنچنے آں تے فیر تہانوں دسنے آں۔ فیضان، ادھر آ۔ فیضان صاحب ماشاءاللہ جی مچے نیں ساڈے۔ سارے چینل سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ لو جی، ہن اسی چلے آں۔ چلیے میلو جی، چلیے۔ راستہ پتہ جے؟ زبان چاڑھی ہے جی۔ زبان چاڑھی ہے جی، اوتھے چڑھ کے آئے گجرات۔ چلیں فیضان۔ نوٹ، چلو نا، ہن کے دے۔ بسم اللہ۔ مکاؤ نا رولا۔ پیسے توں دے چھوڑے انہاں نوں۔ لو جی، اسی چلے آں ہن۔ اسی تیاری چ ہو گئے جے، رکشے ٹر گئے جے فل ہو کے، تے اسی وی پہنچنے آں تے فیر تہانوں ساری نال اوتھے اپڈیٹ دینے آں۔ میلو جی، چلیے۔ چلو جی، چلو۔ 2 hours later. لو ہاں جی، لو ہاں جی جناب عالی، اسی آ گئے آں جناب۔ یہ ندیم کا بیٹا ہے۔ کیا نام ہے جی اس کا؟ محمد فیضان۔ محمد فیضان کے ساتھ ہم آ گئے ہیں۔ لو جی سرکار، اسی کڑی والیاں دے گھر پہنچ آئے آں، منڈیاں دے گھروں کڑی والی سائیڈ تے آ گئے آں۔ تے اے ساڈے دیکھو زبیر صاحب دا مڑا۔ لو جی، اسی پہنچ آئے آں جناب، تے ہن ویٹ ہو رہیا ہے، بندے، انتظامیہ پوری ہوئے گی تے فیر اسی اندر داخل ہوواں گے۔ ویسے اسی اوتھے پہنچ آئے آں۔ فیضان، ادھر آ جاؤ۔ لو ہاں جناب، اسی پہنچ گئے آں لڑکی والیاں دے گھر۔ الحمدللہ، عوام ساری بہہ رہی ہے۔ اے ساڈے وکی صاحب مہمان خصوصی اس ٹائم پورے جو ہے نا، پورے پارک۔ ادھر دیکھو جی، ماشاءاللہ جنتا ساری بیٹھی ہے۔ اے ساڈے حبیب صاحب، حبیب صاحب، اے حبیب صاحب۔ اے۔ ہائے۔ لو جی، ماشاءاللہ ساری عوام بیٹھ چکی ہے کرسیاں تے، الحمدللہ۔ تے اے ساڈے عمران صاحب، ماشاءاللہ۔ اے ساڈے فیضان، فیضان ہے۔ تے لو جی ماشاءاللہ جیہڑا جے پہنچ آئے آں تے ہن دیکھنے آں کہ بھئی اگلا پروسیجر کے ہے، اوہ تہانوں نال نال ساری اپڈیٹ دیاں گے۔ بھکھ بڑی ڈاڈھی لگی ہوئی ہے۔ لگی ہے بھکھ کونی؟ اینوں وی لگی آ، تاں بھکھ لگی ہے بابا جی۔ تے باقی دیکھنے آں ہن کتنا ویٹ ہوندا ایتھے، تے نال ویڈیو تے جڑے رہو تے تہانوں ساری اپڈیٹ دیاں گے انشاءاللہ تعالیٰ۔ ایہہ ساڈے بھائی جان۔ چلو فیر بریک کر لو۔ اذان وی ہوندی ہے۔ یہ علیحدہ کرو گے، ساڈی طرفوں 100 بندہ ہوئے گا جی۔ نہیں، اک منٹ۔ اک منٹ۔ اچھا، پہلے گل کر لو جی۔ گل کر لو۔ ٹھیک ہے۔ کیونکہ 100 بندہ، پہلے گل کر لو، فیر اسی گل۔ میں جی، تسی علیحدہ کرنا چاہندے ہو؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ پر ایہہ نا، برات چ ساڈا 100 بندہ ہوئے گا، جے قبول ہے دسو۔ اج گل کرو نا۔ میں تہانوں اوہی گل کر کے دسن لگا۔ اسی بلائیے 50 بندے، اسی بلائیے 10 بندے، تہانوں کسے چیز دا اعتراض نہیں ہونا چاہیدا، ایہہ تے ڈیمانڈ ہو گئی نا۔ نہیں، ڈیمانڈ ہی سی، اساں کہیا جی دھی ساڈی ہے نا، میری گل یاد کرو۔ اسی دوئے عام ہو جانے آں، ادھا ادھا حصہ دوواں دا پے جے، تاں واسطے اوہدی وی عزت رہ جے، ساڈی وی رہ جے۔ اسی ایہناں نال ڈیمانڈ نہیں ہے۔ مسئلے جیہڑے نا علیحدہ بہہ کے طے ہوندے نیں، ہن دیہاڑے دے کوئی مسئلے نہیں۔ میں تاں کیتا، میرا بابو، سارے بھین بھرا کٹھے آ۔ کٹھے ہوئے۔ کوئی ایسا رولا تے نہیں۔ ایہناں ساری ہن تسی دسو، 12 تاریخ دا باقی تہانوں چلو تسی فیر وی مشورہ کر لیو نا، فیر دس دیو نا سانوں۔ چلو دیکھو جی، شاید تسی اک منٹ، میری پہلے گل سنو۔ تسی جنے بندے 400 توں زیادہ تسی سانوں کوئی مسئلہ نہیں آ۔ کیونکہ میں چاچے نوں دسیا، اسی آکھیے 20 بندے، اسی آکھیے 50 بندے۔ اوہ کوئی گل نہیں۔ ٹھیک ہے نا؟ ایہہ اسی تہانوں ایہہ ہن دیہاڑی لے چلے ہاں، اسی تہانوں چواں پنجاں دناں تک نا ڈیسائیڈ کر کے سارا دساں گے کہ تہاڈے 100 بندے آ، 50 بندے نیں، 10 بندے نیں۔ ٹھیک ہے۔ کیونکہ دیکھو، اسی اگر تسی آؤ نا، ساڈی ڈیمانڈ 200 بندہ، اسی اگوں کڑی والے اساں ہور وی نظام کیتا۔ اچھا، ٹھیک ہے نا، ٹھیک ہے۔ دیکھو، ہن بچی والے نیں۔ ایہو ایڈا سوہنا نظام ہے، تہانوں دساں۔ تسی دوئے آپشن ساڈے کول ہے نیں، اگر تسی وی آ جانا، اکٹھا وی ہے۔ اسی پتہ کی چاہندے آں؟ ہاں جی۔ دیکھو، دوئے فنکشن ہوندے نیں۔ نہ دھی والے تے لوڑ کوئی، نہ منڈے والے۔ دوئے پارٹی کوئی ہن ایہہ چیز جیہڑی ہے نا، ایہہ اسی بعد چ بہہ کے ڈیسائیڈ کراں گے۔ اجے تسی دیہاڑی لین آئے ہو۔ ماموں دا نام ہے، پتہ کی گل ہے، میرے پہلے پنج بھرا، تے اگوں پنجاں دیاں زنانیاں۔ ساڈے گھر اک فنکشن ہویا پچھلے ہفتے، اساں 70 بندے کھڑے، میرے چاچو تے میں تے نام ہے۔ ماموں اک منٹ، اوہ ٹھیک ہے کہندا ویسے، صحیح ہے کہندا۔ لیکن پتہ کی ہوندا، میں ایہہ نہیں گل کردا میں۔ اگر ماما بچے نوں پتہ نہیں۔ جی، جی۔ کسے وقت ساڈا ٹبر آ، اسی اپنی اولاد کڈھ سکنے آں۔ جی، جی۔ مطلب چاچے مامے دا، سن گل۔ جی، جی۔ چاچے مامے دا۔ کسے وقت اساں اپنا گھر کھڑنا پہلاں۔ کہنا تے تسی۔ جی، جی۔ تسی منڈے والے ہو، تیری بھین بھرا پہلاں۔ پچھے لگ کے چاچے تائے مامے۔ ٹھیک ہے، بعد اوہ فیر بعد کرنا کہ ماموں، میں اوہی تہاڈے نال گل کرن لگا نا کہ ایہہ تے اصول ہے نا۔ جی، جی۔ ہمیشہ اصول ہوندا ہے۔ سوکھا ہووے، جیہڑا ہوندا سوکھا، پتہ کی کردا ہے؟ بھائی صاحب، جنے بندے ہو، جنے مرضی لاؤ۔ صحیح گل ہے۔ ایہہ ہوندا نا، منڈے والے، ٹھیک ہے؟ تہاڈے اک ہوندے نیں گھر، انہاں تکڑا ہوندا ہے۔ نہیں، ایہہ ساڈی دھی ہے، ساڈا نہیں، نہیں، ایہہ گل لگا سی سارا۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ اسی 20 بندے آکھنے آں، 20 آکھنے آں۔ چلو، دعا کرو، ٹھیک ہو گیا۔ ہفتے بعد تہانوں دسن گے۔ صحیح ہو گیا۔ 12 دسمبر ہے۔ چلو، دعا کرو، ٹھیک ہو گیا۔ چلو جی، دعا کرو، دعا کرو جی۔ ٹھیک ہو گیا۔ فیضان، ادھر بیٹھو۔ فاطمہ، بیٹی ادھر آ جا۔ فاطمہ۔ آمین۔ لو جی، ہو گئی سی بحث ایتھے دیہاڑیاں دی تاریخ دی، ماحول چھڑ گیا سی، دیہاڑیاں پر ہو گئی سی بحث۔ کی کہندے جی قدیر صاحب؟ جی بالکل جی، اسی آخیا جی اتنے بندے لے کے آئے۔ ہاں، ایہہ ہو گیا سی پھڈا، پر مسئلہ حل ہو گیا فی الحال۔ ہاں، انشاءاللہ۔ تے باقی دعا شعا ہو گئی ہے، ہن کھلے گا کھاپا لنگر تے چلنے آں، کیونکہ بھکھ لگی ہے بڑی ڈاڈھی۔ باقی گلاں 15 منٹ بریک کے بعد۔ او یار، کی نہیں 15 منٹ، جیہڑا آؤندا 15 منٹ۔ 15 منٹ بعد پورے۔ اجے ملو جی 15 منٹ۔ ہیں؟ اجے وی 15 منٹ۔ لو جی، اجے وی آہندے 15 منٹ، ہن تک اوہ وی کی حساب ہے، باقی اللہ ہے۔ تے باقی جیہڑا اج دیکھدے آں کی بندا۔ Many hours later. لو جی، انتظار دیاں گھڑیاں ہو گئیاں ختم، راشن گیا جے کھل۔ فیضان، ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ۔ چلو، چلو۔ لو جی سرکار، مینوں تے بالکل نہ چھیڑیو کہ بھئی جیہڑا نا، ایہہ آ گئے جے۔ تے لو جی، سانوں بالکل نہیں چھیڑنا ہن۔ پہلاں روٹی کھان دو، ٹائم بڑا زیادہ ہو گیا، بھکھ لگی ہے بڑی ڈاڈھی۔ ایہدے چ کوئی شرم نہیں، کوئی جھاکا نہیں۔ تے ملنا تہانوں کھانے توں بعد انشاءاللہ تعالیٰ۔ یاسر صاحب ماشاءاللہ لیٹ پہنچے ہن پر آ گئے۔ ایہہ تکو جی بچیاں نوں، جینا جنہاں نے بڑی ببلی پائی ہے۔ فیضان، ادھر کھڑا ہو جاؤ۔ فیضان، ادھر ہی کھڑے ہو جاؤ میرا بیٹا۔ ادھر روشنی صحیح ہے، اندر تے نھیرے چ ہی پا لیا جی سانوں بابا جی۔ عمران صاحب آہندے نے اندر بہنا ہے۔ عمران صاحب ذرا فیر اوہ پروٹوکول کرنے۔ ہاں۔ ایہہ موٹر دا۔ لو جی، ماشاءاللہ سارے روٹی شوٹی کھا بیٹھے مرد۔ ہن ایہہ ساری صفائی ماحول ہو گیا، سب تیاری ہو رہی ہے ایتھے۔ ہن لیڈیز بہہ کے روٹی شوٹی کھان گیاں۔ آؤ فیضان، اسی ویڈیو اینڈ کر لویے۔ تے لو جی، امید کرنا کہ تہانوں ساڈی اج دی جیہڑی ویڈیو ہے پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا، دعاواں یاد رکھو۔ ایہہ ساری عوام بیٹھی ہے، جنتا، ایہہ ساڈے عمران صاحب، حبیب صاحب نے ببلی پائی ہے، بابا جی آہندے نے ایتھوں نکلو، نکلو، ویلی ویلی کرو۔ چلو جی، چلو جی، فیضان بھائی چلو۔ چلو جی۔ چلو جی، چلو، چلو جی، چلو۔ چلو باہر چلتے ہیں۔ لو you ہو گیا جی، لو you ہو گیا۔ بنے جی، مزہ آ گیا۔ نہیں، اسی وی من گئے جی، مزہ آ گیا، مزہ آ گیا، الحمدللہ۔ اوہ فیضان کدھر گیا ہے؟ زبیر صاحب پورا پروٹوکول دے رہے ہیں جی۔ لو ہاں جی، دیگاں خالی ہو گئیاں جی۔ میرے ہو گئے ہیں۔